الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلی آلہ وأصحابہ وأہل بیتہ وأولیاء ملتہ وعلماء اہل سنتہ اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فقل تعالوا ندعو أبناءنا وأبناءكم ونساءنا ونساءكم وأنفسنا وأنفسكم ثم نبتهل فنجعل لعنة الله على الكاذبين صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بواز بلند درود پاک پڑھ لو صلاۃ والسلام علیک یا درود پاک پڑھن دے وچ جی ایک گزارش ہے کہ مینوں بھائی دار صاحب نے بھی ایک کہا کہ سیانے بندے اگے آ جاؤ تے بچے تھوڑے پیچھے ہو جاون تے بہتری ہے ہاں بیٹھ بھی جاؤ تے تھوڑا جی حرکت کرو اگے آ جاؤ جی اگر اٹھ سکتے ہو جے نہیں اٹھ سکتے پھر تے ہوں جی گل مکی الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا نبی اللہ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شافی روز جزا امام الانبیاء سرور سروراں حبیب کبریا جناب احمد مجتبی سردار مکہ المکرمہ والی مدینہ المنورہ بے کسوں کے کس بے بسوں کے بس بے سہاروں کے سہارا بے چاروں کے چارہ سبے اسراد دلہا میرے تواڈے کریم آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے حضور درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرن تو بعد نہایت واجب الاحترام قابل احترام عزیزان عزیز وقار آج دی سالانہ پروگرام محفل ذکر اہل بیت بانیان محفل جناب ملک اشرف اوان صاحب ملک اسلم اوان صاحب جناب ملک علی رضا اور بانی محفل جناب میرے بہت ہی عزت لائق بھائی رزاق اوان صاحب جنہاں نے نبی کریم صلی اللہ علیہ وسلم دی محفل ملاد اور ذکر اہل بیت نو سجایا جدے اندر میں تسی جمع ہوئے دعائے اللہ اس محفل دا صدقہ سانو مرن تو پہلے مدینے دی حاضری نصیب فرمائے میرے ذمہ جڑا موضوع لایا اور جڑا وقت میں نو دیتا میں اپنے وقت دے اندر اپنی گفتگو نو انشاءاللہ ختم کراں گا میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دے غلاموں پہلے میرا موضوع سنو میرا موضوع کی ہے تے اون جی ہوش ہو جانا ہے میرا موضوع ہے تساں آج ذکر اہل بیت کرنا ہے آخر تے آکے میں چند کلمات شہادت پیش کر کے اجازت چاہواں میرے نبی دے گاڑا لے ویسے ہی بڑے عزت آلے
سٹیج دے اوتے ماشاءاللہ بہت عظیم لوگ بیٹھے نے، ثنا خان مصطفیٰ بھی نے، نقیب محفل جناب بھائی طاہر صاحب وہ بھی تشریف فرما نے، اور بھی میرے بھائی کافی زیادہ نے، نہ تو واقف نہیں، میں نہیں جانتا مدینے دا تاجدار تے جاندا ہے، سرکار تے جان دینے نا، نبی دی اہل بیت میرے کریم نبی دے گھر والے بڑیاں عزتاں والے شاناں والے، اور مبارک ہوئے سنیو اسی نبی دے گھر والیاں نوں بھی مننے ہاں تے در والیاں نوں بھی مننے ہاں، اسی نبی دے گھر والیاں نوں بھی مننے ہاں، اور پھر ایک شان والے گھرانہ انیاں مقام والا مرتبے والا گھرانہ ہے جس گھرانے دا ذکر اللہ دا قرآن کرے، سبحان اللہ، اے او ذکر ہے جن میں اس ذکر تے بھی نہ بولنا، پھر پتہ نہیں انہیں کتنے جا کے بولنا ہے، پھر پتہ نہیں انہیں قبر جا کے بولنا ہے، کتنے بولنا ہے۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دے گھرانے دی گلاں اللہ دا قرآن کرے، اللہ دا قرآن میرے نبی دے گھرانے والے دی عظمتاں بیان کرے، شاناں بیان کرے، پھر میرے نبی بھی بیان کیتیاں، فرمایا اے میری اہل بیت جنت چ جانا جے تے انہاں دا پلہ مضبوطی نال پھڑ لو، انہاں دا پلہ مضبوطی نال پھڑو، جنت چ جانا جے میری اہل بیت دے لڑ لگنا پوے گا، انہاں دا پلہ مضبوطی نال پھڑنا پوے گا۔ بہرحال جیری میں آیت کریمہ خطبے دے اندر پڑھی، رب کائنات نے، مالک کائنات نے، رازق کائنات نے ارشاد فرمایا فَقُلْ تَعَالُوا نَدْعُوا أَبْنَاءَنَا وَأَبْنَاءَكُمْ وَنِسَاءَنَا وَنِسَاءَكُمْ وَأَنفُسَنَا وَأَنفُسَكُمْ ثُمَّ نَبْتَهِلْ فَنَجْعَلْ لَعْنَةَ اللَّهِ عَلَى الْكَاذِبِينَ۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم نو نجران دے عیسائیاں نے سوال کیتا، نجران دے عیسائی میرے نبی دی بارگاہ اندر عرض کر دینے جی عیسیٰ نبی دے بارے تہاڈا کی کہنا ہے، عیسیٰ نبی دے بارے تہاڈا کی کہنا ہے؟ میرے نبی نے فرمایا وہ اللہ دے نبی نے، اینی تعداد بیٹھی ہوئے تو سبحان اللہ دی اینی کا آواز نکلے، اس وجہ تو میں کتے کتے جا کے کہنا کہ جدو محفل میلاد جاؤ، کسے بھی محفل جاؤ نا تے تھوڑا جا لنگر گھروں بھی کھا کے آیا کرو تاکہ بندہ سبحان اللہ کہن جوگا تے ہو جائے نا، اینا تے کام کر لیا کرو، سارا محفل دا چلو لنگر وہ بھی برکت والا ہے، لیکن تھوڑا جا کھا کے آنا چاہیے سبحان اللہ پئی نکل دی ہے۔ پھر فرمایا میرے نبی دی بارگاہ اندر نجران دے عیسائی عرض کر دینے کہ تہاڈا عیسیٰ نبی دے بارے کی کہنا؟ میرے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دے نبی نے، روح اللہ نے۔ جدو اینی گل ہوئی تو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے ان نجران دے عیسائیاں نے فرمایا تہاڈا کی کہنا ہے؟ فرمایا تہاڈا کی کہنا ہے؟ توجہ ہے نہیں؟ توجہ رکھو، میں جلدی دے نال مکا دینی یہ گل، سمجھ لگے پھر وہ تہاڈی مرضی ہے، تساں کہنا اینی ٹائم بہ کے گزار دیتا، بسترے بھی چھڈ کے آ گئے، سب کوئی گھر بار چھڈ کے آ گئے، ہن آئے نبی دے اہل بیت دے ذکر اندر، اے ذکر سنو تے اے ذکر سندا بندہ جاندا ہے دل نو سکون پہنچدا ہی جاندا ہے۔ میرے نبی نے فرمایا تہاڈا کی کہنا ہے؟ نجران دے سائی بولے تے آندے نے معاذ اللہ، عیسیٰ نبی اللہ دے بیٹے نے، عیسیٰ نبی اللہ دے بیٹے نے۔ جدو اینی گل ہوئی نا رب نے فرمایا جبریل جی رب جلیل، فرمایا جلدی جا میرے یار دی بارگاہ اندر، فرمایا جلدی جاؤ میرے یار دی بارگاہ اندر، نالے سلام لے جاؤ نالے پیغام لے جاؤ۔ اگر سبحان اللہ اچھی آنکھو تو میں بلا تخیر قرآن دی تلاوت کرا، اور اچھی آنکھو۔ رب کائنات نے فرمایا جبریل جی رب جلیل حکم ہوئے، فرمایا جلدی جا میرے یار دی بارگاہ اندر، اے مالک و مولا کی لے کے جانا ہے؟ فرمایا نالے سلام لے جا، نالے میرے یار دی بارگاہ اندر پیغام لے جا۔ مالک و مولا پیغام کی لے کے جانا ہے؟ فرمایا فقل تعالوا ندعو ابنانا و ابناکم و نسانا و نساکم و انفسنا و انفسکم ثم نبتہل فنجعل لعنة الله على الكاذبين۔ فرمایا میرے یار دی بارگاہ اندر چلے جاؤ تے میرے یار نو جا کے آکھو اے سونیا ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا علم نشرا دے سینے والیا حامیم دیاں کنڈلاں والیا، سونیا اینا نجران دے عیسائیاں نو یا خدے وہ تسی آندے ہو عیسیٰ نبی معاذ اللہ اللہ دے بیٹے نے، اینا نو یا کو میں اپنے بیٹے لے ہونا وا، تسی اپنے بیٹے لے آو، میں اپنی عورتاں لے ہونا وا، تسی اپنی عورتاں لے آو، میں اپنی جانا لے ہونا وا،
تسی اپنی جانا لے آو تے جیڑا جھوٹا ہوے گا لعنت اللہ علی الکاذبین، جیڑا جھوٹا ہوئے گا او دے دے اللہ دی لعنت کیتی جاوے گی۔ ادھر جدوں میرے نبی کول پیغام آیا ہن میں دسن لگا وا، ہن صحابہ نے سوچیا ہوئے گا سرکار دا اپنا پتر تے ہے کوئی نہیں، پتہ نہیں سرکار اپنے پتراں وچوں کینوں پتر بناون گے، سرکار عورتاں وچوں پتہ نہیں صدیق اکبر دی بیٹی حضرت جناب والا امی عائشہ صدیقہ جاون گیاں، پتہ نہیں عورتاں وچوں حضرت عمر فاروق دی بیٹی حضرت حفصہ جاون گیاں، پتہ نہیں سونا اپنی جان کنوں بناوے گا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم گھر چلدے چلدے میرے قریب گھر آ گئے نے، میرے نبی نے فرمایا فاطمہ اجی سونیا حکم ہوئے، فرمایا میرا علی کتے وے، میرا حسن کتے وے، میرا حسین کتے وے، فرمایا بابا ایتھے ہی نے نا، فرمایا میرے علی نو بھی بلاو، میرے حسن نو بھی بلاو، میرے حسین نو بھی بلاو۔ امام حسن آ گئے، حسین پاک آ گئے، مولا علی میرے قریب نبی دی بار گئے اندر آ گئے۔ ہن جدوں ایک 5 تن دا گھرانہ کٹھا ہویا، حضرت فاطمہ کول نے، حضرت امام حسین کول نے، امام حسن کول نے، مولا علی کول نے۔ جدوں 5 تن دا گھرانہ کٹھا ہویا میرے نبی نے قریب کر کے میرے نبی نے دعا منگی، اللہم ہؤلاء اہل بیت، نبی نے دعا منگی اللہ اے میری اہل بیت، حسن میری اہل بیت، حسین میری اہل بیت، اللہ علی میری اہل بیت، فاطمہ میری اہل بیت، اللہ اے میری اہل بیت۔ پتہ چلیا جدوں قرآن نہیں آکھیا سونیاں انہاں نوں آکھو تسی اپنے بچے لے آو، میں اپنے بچے لے آنا وا، تسی اپنی عورتاں لے آو، میں اپنی عورتاں لے آنا وا، تسی اپنی جاناں لے آو، میں اپنی جاناں لے آنا وا۔ ہن جدوں سارا 5 تن دا ایک گھرانہ کٹھا ہویا میرے نبی نے فرما کے دس دیتا اے لوگو اپنے پتراں وچوں میں حسن نال لیا اے، حسین نال لیا اے، عورتاں وچوں میں اپنی بیٹی فاطمہ نال لیا اے، علی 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 تو دے مصطفیٰ دی جانے، علی تو دے مصطفیٰ دی جانے۔ ہن مباہلہ کرنا سے ہستیاں جا رہی نے، آل رسول دا گھرانہ جا رہا وے، ہن گھرانہ جدوں چلدا جا رہا ادھر نجران دے عیسائی میرے نبی دا انتظار پہ کردے نے۔ جدوں 5 دن دا گھرانہ امام حسین میرے نبی نے گود اندر امام حسین نو بٹھایا تو اٹھا کے لے کے جاندے پے نے، امام حسن نو اپنی دائیں جانب چلا رہے نے، حضرت فاطمہ پیچھے، مولا علی پیچھے۔ جدوں نجران دے عیسائیاں دی نظر میرے نبی دی آل تے پہ گئی، میرے نبی دی آل تے پہ گئی، میرے نبی دی آل تے جدوں نظر پئی ہے ہن نجران دا وڈا عیسائیاں دا وڈا راہب وڈا پادری بول کے آندا ہے نور تے چن دا نظر بھی، اے چن دا نور بھی نہیں لگدا، اے ستاریاں دا نور بھی نہیں لگدا، اے نور جناب والا اے کسے سورج دا نور بھی نہیں لگدا پیا، تیرے نور ہے کدا، اے نور ہے کدا، اے نور ہووے جیڑا اللہ دے رسول دا گھرانہ ہے،
اللہ دے رسول دا گھرانہ ہے اے کیڑا نور ہے اعلی حضرت عظیم البرکت مجدد دین و ملت عائشہ امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ آپ نے اس دین دی اس نور دی تشریح کر کے آکھیا تو ہے نور تیرا سب گھرانہ اور کا تو ہے نور تیرا سب گھرانہ اللہ میں کوئی ایسے بندے بھی نظر آ رہے ہیں جنہیں بولتے نہیں ہیں پہ لیکن میں گل کرنا چاہنا وا اسی محفل جو کچھ لوگ باہر نکل کے تے بڑیاں گلاں سناندے ہون گے باہر نکل کے آنگے ویکھو جی مولوی کھاندے بڑا نے اے مولوی کھاندے بڑا نے میں کیا چپ کر جا جے کھاندے زیادہ نے تے بول دے کیڑا تھوڑا نے بول دے کیڑا تھوڑا نے بول دے بھی تے زیادہ ہی نے نا آل رسول دے گھرانے دا ذکر کرنا ہے مل کے شامل ہو جاؤ اے غیا کھونا تو ہے نور تیرا سب گھرانے جنہیں پڑھنا ہے ہاتھ کھڑا کرے جنہیں نہیں پڑھنا بزرگانو معافی بیمارانو معافی جنہیں انجی نہیں پڑھنا نہ پڑھے بھائی کیمرہ والا وے کیمرہ کو مارے آئے ویکھنے آلے رسول دا ذکر کرنوا سے اے بازو بھی کل نو گواہی دے من کے تو ہے اے نور تیرا سب گھرانہ نور کا تو ہے نور تیرا سب تکبیر نعرہ رسالت نعرہ حیدری عظمت و شان مصطفیٰ عظمت و شان حسین حضرت ذوالفقار اسٹیج کی زینت بن رہے ہیں سجادہ نشین پیر و مرشد آل نبی اولاد علی حضور قبلہ پیر سید کوثر حسین شاہ صاحب اور صاحبزادہ پیر سید محسن حسین شاہ صاحب جیلانی میں صمیم قلب سے خوش آمدید کہتا ہوں تمامی احباب اپنی جگہ پہ تشریف رکھیے سید زینت پیر طریقہ رحمت شریعت میری مراد پیر سید کوثر حسین شاہ صاحب آپ تشریف لے کے آئے انہاں دے نال انہاں دے صاحبزادے پیر سید محسن حسین شاہ صاحب تشریف لے کے آئے دل دی ٹھاکڑائیاں دے نال خوش آمدید اور اے ہوئی ذکر ہو رہا سی آل نبی اولاد علی سیدزادے انج بھی آگے نے اے ہوئی چلدا سی پہ ہوں دے بہاراں انج بھی اور ہو جانیاں نے اور اے میری خوش نصیبی ہے کہ سیدزادے میرے دائیں بائیں اور محبتاں نے انہاں دیاں اللہ تعالیٰ پیر و مرشد دے سائے ساڑھے سیران تے تاثیر قائم اور دائم فرمان اعلیٰ حضرت پھر شیر پڑھ لئیے اچھی آنکھو اعلیٰ حضرت عظیم البرکت مجدد دین و ملت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ ہوئے فرمان دینے تو ہے نور تیرا سب گھرانہ کمال سونے لسانی سونے اللہ تعالیٰ ترقیاں تا فرمائے انجی جن سونے چل دائے پہ تسی بھی جلو مزہ آ جاوے گا تو ہے اے نور تیرا سب گھرانہ نور کا تیری نسل پاک میں ہے بچا بچا تو ہے تو ہے
ہن نجران دے عیسائیاں نے ویکھیا انہاں نے آکھیا اے آل رسول دا گھرانہ ہے انہاں شاناں والا گھرانہ ہے انہاں عظمت والا گھرانہ ہے انہاں نال مباہلا نہ کریا جے عیسائیاں دا وڈا پادری بولیا آندا انہاں نال مباہلا نہ کریا جے اگر انہاں ہاتھ چک لے ساری قیامت تک کرے اس روئے زمین تے کوئی عیسائی نہیں رہے گا اللہ انہاں دیاں نہیں جے موڑدا جلدی دے نال گفتگو کرنا چاہ رہے ہیں مسلمان بھائیو وقت تھوڑا ہے جلدی دے نال گلتا ہے گل نو مکانا چاہ رہے ہیں آل رسول دی شان وے مقام وے لیکن آؤ ہن آل رسول دا تذکرہ ہن بازبان نے عمر فاروق سن لینے ہیں بازبان نے عمر فاروق میں پہلے گل کی دیئے اسی دے نبی دے گھر آلیاں بھی منن والے نبی دے گھر والیاں بھی منن والے حضرت عمر فاروق مدائن فتح ہویا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کول مال غنیمت آیا مال غنیمت جدو آپ دے کول آیا امام حسن و حسین جدو مال غنیمت آیا امام حسن آئے آگے آندے نے امیر المومنین قال یا امیر المؤمنین اے امیر المومنین مینوں ساڈا حق دیو ساڈا حصہ مینوں دیو فرمایا 1000 دے دو امام حسن 1000 لے کے چلے گئے 1000 درہم لے کے چلے گئے تھوڑی دیر گزرن تو بعد ہن ایک اور شہزادہ آیا ایک اور شہزادہ آیا اج اس شہزادے دا نام امام حسین جنہ دا نام امام حسین آگے عرض کی تھی اے امیر المومنین ایسے گل دی ہوئی جنگ ہوئی سی ایسے گل تو یزید نے آکھیا حسین امیر المومنین من لے فرمایا نا میں امیر المومنین ابو بکر نو منیا ہے میں امیر المومنین عمر فاروق نو منیا ہے میں امیر المومنین عثمان غنی نو منیا ہے میں امیر المومنین اپنے بابا علی نو منیا ہے تیرے ہاتھ میرا ہاتھ نہیں آ سکدا تو پلید اسی پاکاں اسی پاکاں فرمایا ہے حضرت امام حسین مولا عمر دی باہر گئے اندر آندے نے ساڈا بھی حصہ سانو دیو حضرت عمر فاروق اپنے خادماں نو کہندے نے انہاں نو 1000 درہم دے دیو انہاں نو بھی 1000 دے دیو میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے غلام امام حسن آئے 1000 درہم لے کے چلے گئے امام حسین آئے 1000 درہم لے کے چلے گئے ہن بعد وچوں آپ دا بیٹا حضرت عبداللہ آئے نے آگے آندے نے بابا جی مینوں میرا حصہ دے وہ مینوں میرا حصہ بھی دے وہ میرے کریم نبی دے غلاموں جنہوں حضرت عبداللہ نے اینی عرض کی دیئے میرے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے خادمہ نو آکھیا عبداللہ نو 500 درہم دے وہ حضرت عبداللہ اپنے بابے دی بارگاہ اندر آگئے ہن گل جدو آخر تے آکے سنو ایمان وجد کرے گا مولا عمر نے اہل بیت دیاں شاناں بیان کی دیاں حضرت عبداللہ 500 درہم لے بابے دی بارگاہ اندر آگئے بابا جی یہ کیے امام حسن آئے 1000 درہم لے کے چلے گئے امام حسین آئے 1000 درہم لے کے چلے گئے نے لیکن مینوں 500 کیوں او تو حسن و حسین کھیل رہے ہوندے سن جدوں میں جہاد چ جانا سا انہاں نو 1000 مینوں 500 کیوں انہاں نو 1000 مینوں 500 کیوں گل سنیا جے توجہ کریا جے امام حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آپ بیان کر دینے بیٹا عبداللہ جی بابا حکم ہوئے فرمایا ایک سوال تیرے کل کرنا وا اگر جواب دے لویں گا 1000 درہم تینوں بھی دے دیاں گا بابا جی ہو کیے فرمایا پترا 1000 درہم دا مطالبہ کرنا ہے پیا جا تینوں اے عمر آخدا پیا ہے 1000 تینوں بھی دیاں گا حسن دی ماں ورگی ماں لے گیا حسن دے بابے علی ورگا بابا لے گیا حسن دے نانے مصطفیٰ ورگا کوئی نانا لے گیا حسن دی نانی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ رضی اللہ تعالیٰ عنہ آپ جیسی تیری نانی نہیں ہے اے آل رسول دا گھرانہ ہے اے آل رسول دا میرے نبی دا گھرانہ ہے حضرت عمر فاروق نے امام حسن نو 1000 درہم امام حسین نو 1000 درہم
دے کے مینوں تینوں درس دیتا ہے عظمت لے نبی بول نہ جانا لوگو ایک شیر پورا محرم گلی گلی جنا والا انہوں پڑھیا جاوے گا کچھے کچھے آؤندہ بھی ہر ایک بندے نوے تے مل کے کہہ لو نا عظمت بول نہ جانا لوگو میں شہادت والے پاسے آ رہے ہیں آخری مرتبہ شیر پڑھو عظمت بول نہ جانا لوگو عظمت علی نبی بھول نہ جانا لوگو دیکھنا ہے باتوں میں نہ آنا لوگو عظمت بول بھول نہ جانا لوگو بھول نہ جانا لوگو عظمت نبی بول نہ جانا لوگو اور جب فرشتہ اجل سنی کا تعارف پوچھے میرا تے تیرا تعارف کیے کاش میری تے تیری میت جاندی ہوئے تے لوگی انگلیاں اٹھا کے آکھن یہ گدائے در زہرا یہ گدائے در زہرا ہے بتانا لوگو عظمت لے نبی بولنا اے ہوئی آلِ بیت دی محبت دی کام آوے گی آلِ بیت دی محبت دا کام آنیاں نے اسے واسے کسے شاعر نے پھر لکھیا انہیں قلم اٹھایا لکھیا جنوں پانچ تن نال پیار نہیں جنوں پانچ تن نال پیار نہیں جنوں پانچ تن نال پیار پنج تن نال پیار نہیں او دے کلمے دا اعتبار نہیں جی او دے کلمے دا اعتبار نہیں منکر نبی دیاں جیڑا یاراں دا او جنت دا حقدار نہیں او میرے امام الانبیاء دے غلامو ہن میں اپنی گل مکانا جا رہا ہوں اپنے وقت تو پہلے اپنی گل ختم کرنا جا رہا ہوں میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو جناب والا خط کثیر آ گئے نے میرے امام علی مقام کو خط کثیر آ گئے نے اپنے گھر والیاں نو حکم دیتا میں فرمایا چلو آؤ نانے مصطفیٰ دے روزے تے جانا میں فرمایا شہر بانو آؤ فرمایا زینب آؤ نی ام لیلا چلو چلیے نانے مصطفیٰ دے روزے تے آخری مرتبہ سلام کرانے ہیں صبح اسا مدینہ چھوڑ دینا میں صبح نو مدینہ چھوڑ جانا میں یہ مدینہ میں جس مدینے اندر مولا حسین دی جوانی بچپنا گزری آوے یہ مدینہ ہے جس مدینے دے اندر میرے امام دا جب میرے امام دی جوانی گزری ہے انہیں اپنے گھرانے والیاں نو میرا امام لے کے نانے مصطفیٰ دے روزے تے گئے نے نانا حضور دے روزے تے جا کے عرض کر دینے نانا میں حسین ابن علی آیا ہوں نانا جس حسین کو تسی کنیاں تے بٹھا دے رہے نانا جس حسین نال تسی بڑا پیار کر دے رہے نانا ہن مدینہ چھڈن دی واری آ گئی تہاڈا وعدہ وفا کرن دی واری آ گئی ہے نانا جی حسین جا رہے آ جے نانا جی حسین مدینہ چھوڑ کے جا رہے جے میرے امام نے الوداعی
سلام عرض کیتا میں میرے مسلمان بھائیو حضور دے روزے تو میرے امام نے الوداعی سلام عرض کر گئے فرمایا نی زینب چلو بھائی جان ہن کتھے جانا میں فرمایا امی زہرا دی قبر تے جاندی وار سلام کر آئیے سویرے مدینہ چھاڑ دینا میں مدینہ چھک جانا میں چلو امی زہرا دی قبر تے ہو آئیے حضرت امام علی مقام جدو امی حضور دی قبر تے گئے نے جدو سیدہ کائنات دی قبر تے گئے نے جدو حضور حضرت امام علی مقام ماں دی قبر تے گئے نے ماں دی قبر نو جفا مار کے چمٹ گئے نے آندے نے امی جی میں حسین آیا دے امی جی الوداعی سلام کرن آیا دے امی جی حسین مدینہ چھوڑن لگا دے نانے دے وعدہ وفا کرن جا رہا دے میرے امام علی مقام ہن جناب والا مدینہ چھوڑ دے پے نے اپنے گھر والیاں نو فرمایا تیاری کرو کربلا دے میدان اندر جانا میں مسلمانوں فرمایا دی سگراں گھر رہ جا جناب والا سکینہ نال چلو حضرت سگراں رہ گئیاں سارا قافلہ لے کے جا رہے نے المختصر کرنا وا میرا امام مدینے پہنچی آوے مدینے والے آکھیا حسین نہ جایا جے حسین کوفی بڑے بے وفا دے حسین نہ جایا جے میرے امام نے فرمایا نانا میں نانے دا وعدہ وفا کرن جا رہا ہاں میرے نانا حضور نے فرمایا سی میرا پتر حسین کربلا دے میدان اندر جاوے گا ہن مسلمان بھائیو میرے امام علی مقام جدو ایک چٹیل جہا میدان آیا وے پچھیا جا رہا وے اس میدان نو کی آکھیا جاندا وے اوپر گونجنا پہ والا آکھیا جا رہا وے حضور یقال لہا نینوا حضور نو نینوا دا میدان آکھیا جاندا وے پچھیا ایدا کوئی اور بھی نہ ہوے گا حضور یقال لہا ماریا حضور نو ماریا دا میدان آکھیا جاندا وے میرے امام نے فرمایا اور بھی نہ ہوے گا عرض کیتی حضور یقال لہا کربلا حضور نو تے کربلا دا میدان بھی آکھیا جاندا ہے میرے امام نے اپنے رفیقاں نو حکم دیتا فرمایا خیمے لا لو یہ اوہی جگہ ہے جدے بارے نانا حضور نے پہلے تو فرما دیتا سی یہ اوہی جگہ ہے جدے بارے نانا جان پہلے تو فرما چھڈیا سی 2 محرم نو خیمے لگ گئے نے اندر مذاکرات ناکام ہوندے نے حسین آ یزیدی آندے نے حسین آ بیعت کر لے فرمایا نانا اگر تہاڈی بیعت کرنی ہوندی میں مدینہ نہ چھوڑ کے آوندا اگر تہاڈی بیعت کرنی ہوندی میں امی زہرا دی قبر کدے نہ چھوڑ کے آوندا اگر تہاڈی بیعت کرنی ہوندی میں اپنی دھی سغرا نو نہ چھوڑ کے آوندا میں حسین تہاڈی بیعت نہیں کراں گا ادھر مذاکرات ناکام ہوندے گئے 7 محرم والے دن آلے رسول تے پانی بند ہو گیا وے حضور دی آل تے پانی بند کر دیتا گیا وے لیکن یہ صابرہ گرانہ وے صبر دا درس تے اینا دے گرانے کو ملدا ہے نا صبر کیتا وے لیکن جدو مسلمان بھائیو 10 محرم دی رات دا ٹائم آیا وے میرے امام نے رفیقاں نو اکٹھا کیتا اکٹھا کر کے فرمایا جیڑا جانا چاہندا وے چلا جاوے ایدی دشمنی میرے نال ہے مینوں شہید کر لوے گا تانوں کچھ نہیں آکھے گا جن نے جانا ہے چلا جاوے رفیق ہاتھ جوڑ کے عرض کر دینے آندے نے حسین پتہ نہیں مدینے پہنچیے یا نہ پہنچیے موت تے اونج بھی آ کے رہنی ہے پر جیڑی موت تواڈے قدماں چونی ہے جتھے قیامت تک تواڈا ذکر جاری رہے گا نال ساڈا بھی ذکر جاری رہے گا فرمایا عبادت اندر مشغول ہو جاؤ عبادت کر لو صبح آخری اج رات آخری دے صبح شہادت پیش ہونیاں نے ہر بندہ عبادت کردا ہے پیا المختصر کرنا وا 10 محرم دا سرگی دا ویلا آیا فرمایا علی اکبر جی بابا حکم ہوئے فرمایا میرے نانے دی تصویر آج کربلا دے میدان اندر اذان سناؤ تیرا بابا نماز پڑھنا چاہتا ہے تیرا بابا حسین نماز پڑھنا جا رہے ہیں میرے امام نے اذان دیتی ہے جدو 10 محرم دا میرے امام نماز پڑھی ہے 10 محرم دا سورج طلوع ہویا وے یزیدیاں آکھیا حسین بیعت کر لو نہیں تے شہید ہونے واسطے تیار ہو جاؤ فرمایا میں بیعت نہیں کرنی اپنے پتر قربان کرا دیاں گا بھتیجے قربان کرا دیاں
دیاں گا اپنے ویر قربان کرا دیاں گا تیرے ہاتھ تے بیعت نہیں کراں گا مسلمان بھائیو پھر شہادتاں پیش ہون لگ پیاں کتے حضرت ہور قربان ہوندے پئے نے کتے حضرت وہب بن کلبی قربان ہوندے پئے نے کتے حضرت ابو بکر بن علی قربان ہوندے پئے نے کتے عمر بن علی قربان ہوندے پئے نے کتے عثمان بن علی قربان ہوندے پئے نے کتے حضرت قاسم قربان ہوندے پئے نے کتے غازی عباس دے بازو کٹے جا رہے نے کتے شہزادے ادھر اپنی شہادتاں پیش کر دے نے اکو شرط سی نانے دا دین رہ جائے ایدی آن رہ جائے ایدی شان رہ جائے لٹی جائے ہمیں جو تو حسین دی پر زندہ نانے دا اسلام رہ جائے میرا امام دے بیٹے شہادتاں پیش کر رہے نے شہادتاں ہو رہی نے جوان پتر حضرت علی اکبر بابے دے کندھے تے ہاتھ لایا وے جی پترا بول عرض کیتی بابا جی میں بھی کربلا دے میدان تے جانا جانا اوے پترا تو تے نانے دی تصویر ہے پترا تو تے ہم شکل مصطفیٰ ہے پترا میں حسین صبر کرنا میں پترا میں صبر نہ دامن نہیں چھوڑنا پترا اگر کربلا دے میدان اندر جانا ہے جا خیمے اندر پھوپھو امی کو اجازت لے آؤ جا اپنی ماں ام لیلا نو ملے آؤ جا شہربانوں نو ملے آؤ جا سکینہ نو ملے آؤ مسلمان بھائیو حضرت علی اکبر اپنی جناب والا پھوپھو جان دے خیمے تے گئے نے او جدوں پھوپھیاں دے کول ویراں دیاں نشانیاں ہوندیاں نے پھوپھیاں نو تے اپنے پتر بول جاندے نے پھوپھیاں نو تے اپنے پتر بول جاندے نے ویر دی نشانی نو سینے نال لاندے نے حضرت علی اکبر پھوپھو امی دے خیمے اندر گئے گردن جھکی ہوئی ہے فرمایا وفادار بھتیجیا بول اوے بول علی اکبر کدھر آیا میں عرض کیتی پھوپھو جی میں بھی کربلا دے میدان اندر اجازت لین آیا وا میں بھی میدان کربلا اندر جانا وا پھوپھو امی میں بھی اوتھے جانا میں اپنے قاسم دا بدلہ لینا ہے میں انہوں محمد دا بدلہ لینا میں اپنے چاچو عباس دے کٹے ہوئے بالواں دا بدلہ لینا ہے پھوپھو امی مینوں اجازت دیا جے حضرت زینب رضی اللہ تعالی عنہ ثانی زہرا نے فرمایا پترا اجازت میں کیوں نہیں دینی پترا میں تینوں اجازت دینی ہاں فرمایا جاؤ خیمے اندر اپنی ماں ام لیلا نو ملے آو حضرت امام علی اکبر نکلے نے اپنی ماں دے خیمے اندر گئے نے ماں جی دے خیمے اندر جا کے عرض کردے نے امی جی اپنے اکبر نو ویکھ لو اکبر جا رہا جے امی جی اکبر جا رہا جے امی جی اکبر آخری لمحات نے امی جی میں کربلا دے میدان اندر جانا ہے اج دی اگر دور دیاں ماواں دیاں محبتاں ویکھو جدوں پتر نے میرونے ملک جانا ہوئے ماں رات نو چاواں نال کپڑے استری کر دیے ماں چاواں نال اپنے پتر دے کپڑے پے کر دیے پر جدوں صبح نو جدوں پتر مل کے ماں دیاں نظراں تو ہو جلدا وے ماں دیاں چیخاں نکل جاندیاں نے ماں رو کے اس ماں نو پوچھیا جاوے اماں تیرا پتر مریا تے نہیں نہ کیوں رونی ہے بھئی تے ماں رو کے آکھے گی میرا پتر مریا نہیں پر میرے دل دا ٹکڑا ہے اج جدا ہو رہا وے اج میرا پتر جدا ہو رہا وے اس وجہ تو تکلیف برداشت نہیں ہوندی پر اج دی ماں نو پتہ میرے پتر آ جانا میں لیکن حضرت ام لہلا نو پتہ ہے جتھے انہوں محمد گئے واپس کوئی نہیں آئے جتھے جناب والا حضرت عباس گئے واپس نہیں آوے میرا پتر جاوے گا واپس کوئی نہیں آوے گا مسلمانوں ماں نے اجازت دیتی ہے پترا نو اجازتاں دتیاں نے کئی ایسے بیٹھی ہو گے جڑے حج کروں نکلے ہو گے ماں کو اجازتاں لے کے آئے ہو گے امی جی میں محفل چ جا رہا جے امی جی میں واپس آ جاواں گا لیکن حضرت ام لیلا جان دیاں نے میرا پتر واپس نہیں آوے گا مسلمان بھائیو خیمے والیاں نو الوداع اجنا والا الوداعی سلام عرض کیتا وے حضرت علی اکبر ہن جدوں نکلن لگے نے میدان ال نو جدوں نکلن لگے نے 7 سال دی چھوٹی جی بہن بھائی دا پلو پھڑ لیا ہے آندیاں نے بھائی جان سب نو مل لیا جے مینوں کوئی نہیں ملے فرمایا نشلا دیے تینوں کیوں نہیں ملنا فرمایا تینوں کیوں نہیں ملنا او جدوں ویر دولے بن دے نے
بہنا تے محلیاں تے جا کے آندیاں نے آ کے ویکھو میرے ویر نو کنا روپ چڑھیا ہویا ہے آ کے ویکھو میرے ویر نو کنا روپ چڑھیا ہویا ہے لیکن ادھر حضرت سکینہ دا ویر جدا ہو رہے نے فرمایا باپ بھائی جان مینوں نہیں ملنا فرمایا بہنا تینوں کیوں نہیں ملنا حضرت علی اکبر نے اپنی بہن نو جب فرما رہا ہے حضرت سکینہ عرض کر دیا نے بھائی جان جا رہے ہو فرمایا نہیں ہاں سکینہ جا رہی ہاں بھائی جان مدینے باجی سگرا اڑیک رہی ہوے گی آندی ہوے گی سب پردیسی وطنی آئے اکبر تو ہی مور مہارا اکبر صبح نو پرندے اپنے گھونسلیاں جو نکل دے نے شام نو واپس آ جاندے نے پر میرا ویر نہیں آیا میرا شہزادہ ویر مینوں لین نہیں آیا اوے بہناں نو تے ویراں تے بڑے مان ہوندے نے بہناں نو ویراں تے بڑے جناب والا ناز ہوندے نے فرمایا بھائی جان مدینے تے جناب باجی سغرا جو ڈیک نہیں آئے ہون گیاں فرمایا فرمایا بہنا باجی سغرا نو آکھی تیرا ویر بے وفا نہیں نکلیا وقت نے وفائی نہیں کیتی نانے دے دین نو ضرورت پہ گئی سی وقت وفائی نہیں کیتی مسلمان بھائیو حضرت جناب والا امام علی اکبر اپنی بہن نو مل رہے نے رب کعبہ دی قسم ہے اج تسی بھی ویکھیا ہوے گا ایئرپورٹاں تے بہناں جدوں ویراں نو جدا کردیاں نے بہناں دیاں چیخاں نکلدیاں نے اج ویر جدا ہو رہے نے تے پوچھدیاں نے بھائی جان کدوں آو گے بھائی جان کدوں دوبارہ آو گے اج دیاں بہناں نو پتہ ہے ویر نے آ جانا میں لیکن سیدہ سکینہ جان دیاں نے سچو آواز گئے نے واپس نہیں آئے اونا محمد گئے نے واپس نہیں آئے حضرت جناب والا قاسم گئے نے واپس نہیں آئے بہرحال فرمایا صبر کرو خیمے والیاں کرو الوداعی سلام عرض کی دیئے ہوں جدو حضرت امام علی اکبر باہر نکلے نے خیمیاں دے باہر حضرت بیمار زین العابدین ویر بیٹھے نے فرمایا ویرا مل لے تیرا ویر اکبر جا رہی اللہ یو ویرا حوالے رب دے اے ملے نے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن پھر ملان گے فرمایا ویرا مل لے اپنے ویر نو ملے نے جناب والا بابا جان دی بارگاہ اندر گئے نے ادھر ذوالفقار حیدری پکڑی ہے امام شریف نے آویں میرے امام نے اپنے شہزادے پتر نو خیمیاں جناب والا کربلا دے میدان اندر ٹہرے آوے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہ شیر خدا معلوم ہوتا ہے شہزادہ علی اکبر جناب والا کربلا دے میدان اندر گئے نے جدھر جدھر تلوار اٹھ دی ہے گاجر تے مولی دی طرح کٹ کے رکھ دیتا وے یزیدیاں نو کٹ کے رکھ دیتا وے یزیدیاں نے آکھیا اے حسین دا اے دے اندر شیر خدا دا خون ہے اے حسین دا پتر ہے بچ کے نہ جاوے یا کبارگی نال حملہ کرو مسلمانوں یزیدیاں نے یا کبارگی دے نال حملہ کیتا وے میرے امام نو تیر لگے نے میرے امام دا پتر زمین تے تشریف لے آئے نے آواز دیتی ہے یا ابا ہو ابا حسین میری خبر لے آ جائے میرے امام علی مقام گئے نے اپنے شہزادے پتر دا سر گودی چ رکھیا میں مسلمانوں میرے امام دا پتر ہے جناب والا گودی دے اندر بہب دی گودی دے اندر یا میں شہادت نوش کر گئے نے انا للہ و انا الیہ راجعون ارے علی کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہ شیر خدا معلوم ہوتا ہے ارے واہ حسین واہ حسین واہ حسین واہ حسین واہ حسین سجدے تو سب نے کیے لیکن تیرا نیا انداز ہے تو نے وہ سجدہ کیا جس پر خدا کو ناز ہے باپ دی گودی اندر جامع شہادت نوش کی تھی اے او شہزادے نے جنہاں نو اوتھے جا کے درس دیتا صبر دا دامن نہ چھڈیا جے مصیبتاں آندیاں رہندیاں نے لیکن صبر دا دامن نہ چھڈیا جے اللہ رب العزت دی بارگاہ اندر دعائے اللہ ذکر اہل بیت دا صدقہ میرے بھائی رزاق جنہاں نے محفل ذکر اہل بیت نو سجایا اللہ تعالیٰ انہاں دا محفل سجانا اپنی بارگاہ اندر قبول فرمائے اللہ انہاں دے کاروبار اندر برکت عطا فرمائے وما علینا الا البلاغ المبین